أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند آواز نال صلوات يا علي As-salātu as-salāmu ala rasūlihi wa habibihi kālā fī shānihi وَمَارْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةَ لِلْعَالَمِينَ صلوات يا علی الصلاة والسلام على وَوَسِيَ ہی وَوَذِرَ ہی وَوَارِسِ عِلْمِ ہی عِلْمِ الْوَلِينَ وَالْآخِرِينَ عَلِي ابْنِ عَبِي طَالِبَ عَلِي سَلْوَادَ بَحِوَال میرے واجب الاحترام سامعین وقت تہاڈے سامنے اے صوبہ سندھ دا بہت بڑا پروگرام ہے تے ساری خوش نصیبی ہے ایز اے بانی تے ساکو ایہو جائیں جلسے اچ ڈاہ منٹ مل ونجن ساری خوش نصیبی ہے چونکہ ساڈے دور دور تو آئے ہوئے مہمان تشریف فرمائیں میں صرف حاضری لواونی ہے میں چاہنا میں دس منٹ تو بھی تھوڑا پڑھا تاکہ اپنے مہمان کو وقت دے ماں اگر جناب دی اجازت ہوئے تو میں عبادت شروع کرا میں اپنی عبادت دی ابتدا ماسٹر صاحب مولا دا مقبول مدہ تشریف فرمائے اور صوبہ سندھ دا بہترین ذاکر مہینہ دی موجودگی ایک پرانا جیاں قصیدے دا ایک وہ شیر چونکہ میں چاہتا جو میری مجلس ہے جیڑی مکمل ہو گئی تو آرہ سادہ امام زامے نے ایک وہ شیر پڑھ دا اس دے بعد ایک دا ایک وین پڑھ سا اگر جناب دی اجازت ہوئے تو میں عبادت شروع کرا سارے حضرات اگلے پچھلے بلند آواز نال درود پڑھو سید دی ذات پہ آباد ہو صدا خوش رہو زندہ و سلامت رہو میں شیعہ قوم دا انتخاب دسینا شیعہ قوم دی پسند دسینا قوم میں شیعہ دا چناؤ دسینا جو بھی انہیں اپنے متعلق کی ہو جائیں راہ بر تلاش کی تن جتنی راہ بر تلاش کیتے نے انہیں دا انتخاب کیوں کیتے نے انہیں راہ برائیں چھ پیشوائیں چھ انہیں ڈٹھا کیا ہے اے ہے میرے قصیدے دا عنوان اے اجازت سناواں ایک شیر صلوات پڑھو سادات دی ذات پہ یا علی نور نور دنیا بزرگ جیڑے بیٹھو تو سند سونی بیٹھے ہو سوئی قصیدے کو کیونکہ سارے دور دا قصیدہ ہے تے جیڑی نوجوان نسلے انہ کو پتا کوئی نہیں جو بے قصیدہ لکھیا کہیں تے کدھا لکھیا گئے ایک قصیدہ لکھن علا مولا دا مقبول مدہ خادم حسین آسفی صاحب ہر بندہ جان دے او تعرف دے محتاج نہیں دنیا تو ٹر گئے
تے انہاں دے ایصال ثواب واسطے جتنی دیر تک دنیا راسی اے شعر انہاں دا پڑھیندا راسی نور نور دنیا تے ساڈے لج پا لہن نور نور دنیا تے ساڈے لج پا لہن نور نور دنیا ساڈے لج پا لہن نور نور دنیا تے اجازت دیو تے انہاں دا ایک سرائے کی کیتا آپ نے خالق کو ایک درخواست کیتی اس تو ساں سروں نگی دی خاطر اجازت دیو تو سناو توجہ میدا رب موت تو پہلے میری جاگیر میں کونڈے تو ہر شے کول رکھ اپنے میدا شبیر میں کونڈے کرا من کا مارتے ہار گئی میں کرا من کا نیا کوئی ضرورت نہیں کر کیا جیندا چہرہ ہے تیواں گو دی تصویر میں کونڈے بڑی مہربانی جناب نور نور دنیا تے ساڈے لج پا لہن اپنے موالیاں دا رکھ دے خیال ہن آباد میں جناب دا بڑا ممنون مہمان دی حیثیت وچ حاضر ہویا تسا میزبان اجازت دیو تے ایک کتا ہور سناواں رسالہ تے ماں دے مونڈے علی دے پوتر سوار انہاں گلیاں وچ اللہ دی رحمت کول پی تور دیے جینا گلیاں دی خدا قسم چاہتی ہے چاہی کہے کوئیں دے ایلیو بطول دے پترین کو انہا زلفان دی قسم خدا چاہتی ہے اوہ زلفان حسن تو حسین دے ہاتھ جلیت دینے دے گرمی دا موسم سندھ دے صادق شیعہ ملکہ زنجبار دی دید پیے بطول دے پتران کو محمد چاہ کے گرمی اچ پیا ٹور دے ماسٹر صاحب اونجا تے آئیے جتا جناب بطول تشریف فرما ہنڈے کیا دے سائن تیڑے پت تیڑے ضعیف بابے کو گرمی اچ تکلیفہ ودے دین سائن زہرا نالائن نہیں سنبھلی اس مقام تے آئیے جتھم شیعاں دا مشکل کشا تشریف فرما علی علیہ السلام دیکھ کے آدنیا علی تے کوئی پتر پیارن تے بابا میں کوئی پیارا مہربانی کر ایک گرمی ونج اپنے پتراں کو میرے بابے دے موڈیاں تو لہا میری گل تو سمجھ آندی پی علی مولا اون پاسے ٹر پائن جتھاں اللہ دی رحمت کول پتراں کو چاہ کے دنیا کو دکھیندی پئی ائی جو ای ہے میرے پتر توجہ حسین دی دید پئی ہے بابے دے چہرے تے ڈٹھے س جلال نانے دے ابو نکے نکے ہاتھ جوڑ کے آدے نانا جان میں کو لہا
آواز اے حسین تھک گئے حسین دی آواز آندی نہیں نانا جان تھکا تا کوئی نہیں سامنے دیکھ بابے دے چہرے تے جلال تے میں غریب غریب اتنا ادھار چینن جتنا لہا سکے سندھ دے صادق شیعہ علی مولا سامنے آئے اپنا امام لہائے علی مولا اللہ دے محبوب دے چہرے تو پگھر گیس پسینہ صاف کیتے سے ہاتھ جوڑ کے آدھے سردار لہا نوکر دے پتنا کو تھک گیا ہو سے جے ملے علی التجا کیتے سردار لہا نوکر دے پتنا کو تھک گیا ہو سے میں کمال میں عباس دے قسم جے ملے علی دے فکر ختم تھائیں حسنین دے نانے دے آسو جاری تھائیں حسنین دے نانے دے ایراد دے جتو مخل نہ تھی تکلیف دا جھٹ لنگ ویسی آج این ازمایا اے نانے کو کل نانا چاہ ازمیر سیدہ بہن چار جہارے اوئی دی خوشیاں دیو اتھو ٹرو ایسن پردیسی سیادہ دے جیکو مہارت میں آج چائی ودہائیں دی لاش نہ کوئی جی سیادہ دے ایراد دے ویچ او تم مخل نہ تھی وقت تکلیف دا جھٹ لنگ ویسی آج این ازمایا اے نانے کن کل نانا چاہ ازمیس سیدہ بہن چار جہار اوئی دی خوشیاں دیو اتھون ٹرو ایسن پردیسی سیدہ دے جیکو مہارت میں آج چائی ودہائیں دی لاش نہ کوئی دفنیس آباد ہو آخری وین ہو گئی ہے میری محنت قبول میں کمال میں عباس دی قسم حسین جائیں ملے بابے دے چہرے تے نٹھے جلال چھوٹے بچان دے فطرات ہوں دی جنہ دی چھوٹی چھوٹی اولاد جائیں ملے بابے کو دیکھن جو غصے چن ماں ماں دیاں گوداں گلیندن چھوٹے بچے جو ونیو ماں کو اطلاع جوں بابا نراز حسین دا سنے چار سال دا اون جاتے آئے جتھا جناب زہرہ تشریف فرما حسین ڈٹھے ماں بطول روندی بیٹھی حسین آدے اممہ مہر نبوت تے چڑھانا لے پتر دا سلام ہوئی جنابِ بطول نہیں بولی حسین سجے پاسوں اللہ دیکھ کے آدھے اممہ غریب پتر دا سلام ہوئی جنابِ زہرہ نہیں بولی حسین کہیں ملے سجے باندھے کہیں ملے کھبے باندھے حسین سوچا اممہ نراض سندھ دے غیرت مند لوگ فطر کی بات چار سال دے بچے تے ماں نراض ہو ونجے بال ماں کو کیویں منے بچہ عام نہیں تے ماں بھی عام نہیں حسین دا سنے چار سال دا مناوانا لا حسین منی جانا لی بطول ماں بطول پتر حسین ہون حسین سجے کھبے نہیں بیٹھا ماں دے سامنے ہی میں آ بیٹھے جنہیں نمازی تشادت باندے حسین ماں سیر تو لائے کے پیران تہیں ڈٹھے بار بار آدھا بیٹھے اممہ غریبہ تے کیوں نراض جائے ملے حسین آدھے اممہ غریبہ تے کیوں نراض میری سین دے آسو ود دے وین حسین سوچے جو اممہ کو مکمل مطمئن کرنا جو اممہ دا رومن بند تھی سیادہ بیٹھا دی ہے کہے کہا جتوں
شبیرے سیادہ دے تیڑے بابے چایا ایک لحظہ تیڑے بے واس لڑ پائے نیر سیادہ دے تیرے منجھا منٹ او میرے کر بار دے او میں کون لہن نہ دے سن تیرے یہاں گجرہ تہے تیڑے روان دی دس جی سیادہ دے شبیرے تیڑے بابے چایا ایک لحظہ تیڑے بے واس لڑ پائے نیر سیادہ بے تیر منجھا منٹ امیج کر بل دے او میں کون لہن نہ دے سن تیرے یہاں اجراتے تیڑے رومن دی دس راضی تتہی سیادہ بے تیڑی ہے کہے کہاں جو ہائے ہائے اپنا زہرہ قربان ونجے شبیرے تیرے بابے چایا ایک لحظہ تیرے نہیں پائے رک دے نیرے سیادہ بے تیر منجھا منٹ اوگیت کر بل دے او میں کون لہن نہ دے سن تیرے یہاں اجراتے تیرے روان دی دس راضیے مومنین ذاکر اہل بیت اللہ بخش منشی کا بعد میں مولا جو مدا خان امام بخش عباسی صاحب جن ذکر اہل بیت بیان کندا جلدی سیٹ کرو ٹائم تھوڑو تھوڑے ٹائم کے اندر گڑبڑ ہو جائے جڑا سیٹ کچھ کرنا ہوں جلدی نہ کر سلوات پڑھو حسین دی ذات باغ ہوتے تکلیف نہ سمجھو ایک باری بات سارے مل کے سلوات پڑھو رسول دی ذات باغ ہوتے اللہ صلی اللہ محمد و آل محمد حضرت امام حسین دا صدقہ تسا سارے مومنان دا ٹورا اپنی دربار دے وچ مقبول تے منظور فرماوے بانی مجالس دی پوری تے اسا سارے دے پڑھن دے اپنی دربار دے وچ مقبول تے منظور فرماوے سلوات پڑھو حسین دی ذات پاک تے سلوات پڑھو رسول دی ذات پاک ہوتے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حسین دی ذات تے سلوات پڑھو الحمدللہ رب العالمین سلوات پڑھو رسول دی ذات پاک السلام و السلام مولا پڑھن والے کو دیکھو بھائی پہ آسن پہ ویسن السلام و السلام
بسم اللہ خیمے دے دروازے تے آ کھڑی اے کیڑا ٹائم اے زوار سائیں تتی ریت تے آدا بیٹھا اے ہے کوئی غریب دی مدد کرن والا بسم اللہ جے آگے دبر کا باگے تیرے کول آونا ڈاڈی گرم زمین چادر بچھا بچھا بسم اللہ ونا سکینہ آگے ملا آونا بسم اللہ پڑھا پیا لتھا زین تم سکینہ دا بسم اللہ او لتھا زین تو مان بی بی زینب دا او لتھا زین تو مان رکیا دا ہول وچ وی خیام دے پے گئی او گھن بھر جائیں دی ماں آن دی گا خاک تے بھر دی بسم اللہ بسم اللہ او گل ٹیک دوں بھر جائیں دی ماں آن دی گا خاک تے بھر دی امڑی یا حق لا دینی رہ گئی اٹھی جاگ محافظ اللہ واسطے بسم اللہ میری سیرا دی اٹھی جاگ محافظ پردیاں دا تری سین دی مائنو کر واہ بھائی واہ لتھا زین تمان پردیسیاں دا اول وچ وی گیام دے پڑی گن ٹیک ڈواں بھر جائیں دی ماں آن دی دا بسم اللہ کرموں فرات دو فضل دی امری یا حق لاندنی رہ گئی اٹھی جاگ محافظ یا گل رول جی قبلہ I'm a dick.
بسم اللہ